ربکم رب السماوات والارض، او یو رب جڑا ساری کائنات دا الہ بھی ہے، ساری کائنات دا مشکل کشا بھی ہے، ساری کائنات دا حاجت روا بھی ہے، ساری کائنات دیاں تقدیرانو بدلن والا ہے، او یو طاقت والا ہے، حی بھی ہو جیسے قیوم بھی ہو جائے، او دے تو سوانا تواڈے پت کچھ کر سکدے نے تے نہ نمرود بادشاہ کچھ کر سکدا ہے۔ سبحان اللہ۔ رب کنے بولو انہوں تسی بنایا ہے کہ تیرے رب نو کنے بنایا ہے؟ فرمایا میرا رب دسا کون ہے؟ قل هو اللہ احد، تو ہے اللہ الصمد، اونچی شان والیا۔ سبحان اللہ۔ قل هو اللہ احد، تو ہے اللہ الصمد، اونچی شان والیا۔ لم یلد ولم یولد، نال کفوا احد، تو جہان والیا۔ سبحان اللہ۔ لم یلد، نہ کسے جو پیدا ہویا، نہ انہوں کسے نے پیدا کیتا، نہ اس تو کوئی پیدا ہویا، اے دے تسی آپ بنائے ہوئے نے، انہوں کڑیا ہویا ہے تیسیاں دے نال، انہوں خود بنایا جے، لیکن میرا رب لم یلد ولم یولد، نال کفوا احد، تو جہان والیا۔ لا دیوے این گواہی، لا الہ الا اللہ، دیوے این گواہی، سب ملکاں دا مالک تو ہے، تیری سب بادشاہی، باقی ہر شے فنا، تیری ذات ہے بقا، لا مکان والیا۔ سبحان اللہ۔ باقی ہر شے فنا، سارے کہہ لو باقی ہر شے فنا، باقی ہر شے فنا، تیری ذات ہے بقا، لا مکان والیا۔ قل هو اللہ احد، نالے اللہ الصمد، اونچی شان والیا۔ لم یلد ولم یولد، نالے کفوا احد، تو جہان والیا۔ باپ نو غصہ آ گیا، آزر نو تیش آ گیا، کہنے لگا ابراہیم قال اراغب انت عن آلہتی یا ابراہیم، او ابراہیم ساڈے بتاں دی توہین کرن والیا، انہاں گالیاں دین والیا، برا بھلا کہن والیا، اسے برداشت نہیں جے کر دے، جا میرے گھروں نکل جا، میں تینوں دیس نکالا دینا، بتاں دا گستاخ میرے گھر نہیں جے رہ سکدا، جا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم، اگر تو نہ گیا میں پتھر مار مار کے تینوں سنسار کر دیاں گا، میں تینوں ہلاک کر دیاں گا۔ اللہ دا خلیل ٹر پیا، قال سلام، ابا جی پھر تیرے تے سلام ہوگے، میں بھی تیرا پچھا نہیں چھٹاں گا، ابا میں تیرے واسطے اپنے رب تو استغفار کرتا رہاں گا، مانگتا رہاں گا، میرے ربا میرے پیو آزر نو ہدایت عطا فرما، اگو ہدایت دینا او دے اختیار دے اندر ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام چوکاں دے اندر اونا پتاں دی مخالفت کر رہے دے، چراہاں دے اندر مخالفت کر رہے دے، کسے نے جا کے نمرود نو دسیا، او نمرود بادشاہ آزر دا پتر ابراہیم تینوں گالیاں دیندا ہے، تینوں الہ نہیں جے مندا، تینوں خدا نہیں جے مندا، تینوں مشکل کشا نہیں جے مندا،
نمرود کہنے لگا اب پکڑ کے لے آؤ، آج ہی ہو گیا سبق دیتا جائے گا، انڈیا آن والیاں نسلہ بھی یاد کرنے گیا۔ حضرت ابراہیم علیہ السلام نو انہیں اپنی سرکاری پولیس بھیج کے بلا لیا اپنے دربار دے اندر۔ اللہ فرماندے نے میرے خلیل ماں دے سامنے میری توحید بیان کرنی بڑی آسان ہے، والد دے سامنے بڑی آسان ہے، قوم دے سامنے بڑی آسان ہے، میرے ربا ہون پھر کی چاہنا آواز آندی ابراہیم ہون میں چاہنا دربار نمرود دا ہووے تے پرچار تیرے خدا دا ہووے۔ سبحان اللہ، مزہ بھی تے آوے پتہ بھی تے چلے نا تیرے خلیل ہون دا۔ لبیک ربا میں حاضر آزما کے بیکھلا، چل نمرود دے دربار دے اندر۔ ابراہیم علیہ السلام جدو دربار نمرود دے اندر گئے، جا کے بیکھیا ساری قوم بڑی حسین و جمیل بیٹھی ہے، وزراء بیٹھے رہے، مشیر بیٹھے رہے، قوم کھڑی ہے، لیکن نمرود بادشاہ رنگ دا کالا تے سیاہ ہے۔ آپ نے دوروں بڑے غور دے نال بیکھیا، آسر بھی بیٹھا ہویا ہے، اپنے بیٹھے تو ایک خیر دی امید تے کوئی نہیں، نال اندروں ڈردا پیا ہے کوئی ایسی گل نہ کر دے جدے نال میرے تے بھی عذاب آ جاوے، میں بھی نہ پکڑیا جاواں تے اے بھی نہ پکڑیا جائے۔ ابراہیم علیہ السلام نے فرمایا غور دے نال بیکھیا، بادشاہ کہندا ابراہیم اتنے غور دے نال مینوں کیوں ویکھ رہا؟ فرمایا میں ویکھدا پیا کہ اپنی ساری مخلوق خوبصورت بنا لئی، اپنا رنگ سونا نہیں بنا سکیا۔ ہائے ہائے کہے خلیل مینوں سمجھ نہیں آیا، نکتہ حکمت والا تیرے مشیر وزیر سب سونے پر تیرا منہ کیوں کالا؟ او بادشاہ تیرا اپنا رنگ ویکھنا جویں توے دا پچھلا پاسا ہوندا ہے، ایداں دا تیرا رنگ ہے، اپنی ساری مخلوق سونی بنا لے، اپنا رنگ سونا نہیں بنا سکیا۔ کہنے لگا ابراہیم ذرا کھول کے دس مینوں تیرا رب کون ہے تے کی کر سکدا؟ آپ نے فرمایا میرا رب ہو جڑا موت بھی دیندا ہے تے حیات بھی دیندا ہے، مارنا بھی او دا کام ہے تے زندہ کرنا بھی او دا کام ہے۔ کہنے لگا اوکھا کام نہیں کہتے میں بھی کر سکدا، بڑا بدماش سی، بڑا ہوشیار سی، چلاک کہندا ہے کام تے میں بھی کر سکدا۔ فرمایا کر۔ انہیں قیدی مگائے تو ایک نو پھانسی دا حکم سی، ایک نو آزاد کرنا سی، جنو آزاد کرنا سی انہوں پھانسی تے لٹکا دیتا، جنو پھانسی دینی انہوں چھڑ دیتا، کہندا انہوں موت آنی سی میں زندہ کر دیتا، میں حیات دے دیتے، انہوں زندہ کھائے تو زندگی دینی سی انہوں موت دے دیتے، میں بھی کر سکتا۔ فرمایا تو میں واسطے میں تیری گل ماندا، پر اگلی گل سن تیری نسلہ بھی جواب نہیں دے سکدیا، تیرے بڑے بھی جواب نہیں دے سکدے۔ کہنے لگا اگلا سوال کر۔ فرمایا چڑھتے تو رب چاڑے سورج، سبحان اللہ، چڑھتے تو رب چاڑے سورج تے لیندے ول اتارے، تو لیندے ول چاڑ دے سورج تو جتے آئے سے ہارے۔ او نمرود بادشاہ جتن دی دنیا بڑی ہے، اے سورج ادھروں چڑھدے تو چڑھدا پیا ہے، اگر تو سچا الہ تے مشکل کشا ہے، اگر تو خالق ہے، اگر تو مالک ہے، اگر تو رب ہے تے ایک دیارے لیتے والا سورج چڑھا چڑھا کے بخا دے، میں تینوں الہ بھی
ماندا تے میں تینوں رب بھی ماندا قرآن کہندا فبہت الذی کفر لا جواب ہو گیا جواب نہیں آیا کہندا جا مینوں تیری جوانی تے ترس آندا ہے مینوں تیرے حسن تے ترس آندا ہے مینوں تیرے جمال تے ترس آندا ہے فرمایا ہاں ہاں پتہ چلدا ہے نہ تو مینوں موت دے سکدا نہ تو مینوں حیات دے سکدا سورج نوں چڑھانا بھی او دا کام ہے تے غروب کرنا بھی او دا کام ہے موت دینا بھی او دا کام ہے تے زندگی دینا بھی او دا کام ہے نا جواب ہو گیا بھائی ماں جا مینوں تیری جوانی تے ترس آ گیا لیکن میلہ سی لگدا اس قوم دا میلہ عید دا دہاڑا جو نا اندا خوشی دا تہوار سی وہ سارے دنیا جاندی سی قوم ساری میلے تھے جاندیاں بھی بتاں نوں سلامی کرتے سن تے واپسی تے بھی آ کے پہلے بتاں نوں سلامی کرتے سن قوم نے بتاں نوں سلامی دتی رب باڑے دے اندر رب باڑا بنایا سی رب باڑا بڑا عجیب سلامی دے کے گئے چابی آدم نوں دے گئے آدم کہنے لگا ابراہیم اے چابی رکھ میرے آن تک بتاں دا ساڈے ربا دا نقصان نہ ہو جائے فرمایا جاؤ ایک کہنے لگا ابراہیم آج تو بھی ساڈے نال چل فرمایا تسی اپنے پاسے جاؤ ستاریاں وال ویکھیا فرمایا فقال انی سقیم میں کچھ بیمار ہوں تسی جاؤ انہوں نے کہا چلو ٹھیک ہے چلے گئے آپ نے فرمایا تسی اپنے میلے جاؤ میں تواڈے رباں دا میلہ کراں گا ہائے آج میں دساں گا رب کون ہے آج تواڈے رباں دا میں او حشر کراں گا جڑا ویکھن دے قابل نہ ہوے قوم چلے گئے ابراہیم نے کلہاڑا پکڑ لیا توحیدی سبحان اللہ کو توحیدی 7واں نمبر 6 نمبر تبلیغی جماعت بیان کر دیا 7واں نمبر ڈنڈا کیڑا بولو رب نے کیا سی وما تیل کا بھی یمین کا یا موسیٰ موسیٰ تیرے حاصل کی ہے ربا 6 نمبر نہیں 7واں نمبر میرے کھول ہے ڈنڈا ایو دیسا کلہاڑا ابراہیم علیہ السلام نے پکڑیا دروازہ کھولیا رب باڑے تو دیکھیا جا کے رب رب سجے کھپے اگے پیچھے کوئی تانبے دا رب کوئی لوہے دا رب کوئی پتھر دا رب کوئی مٹی دا رب رب ہی ربا دا جو سیلاب آیا ہوندا ایڈا کھپیا کوئی چھوٹا جا رب کوئی بڑا رب آ بیٹھے سامنے حلوے دے تھال پے ساریاں تفسیرہ پڑھ کے دیکھ لو انہوں نے مٹھائیاں رکھیاں ہوئی نظر و نیاز دیتی ہوئی پتہ دے نام سامنے پائے اور تھال مٹھائیاں دے سامنے حلوے دے تھال پائے ہوئی ابراہیم علیہ السلام نے آکے بیکیا فرمایا تُسا لا تاکلون مالکم لا تنتقون تو آنے سامنے کھانے پہلے کھاتے نہیں بھئی مانو ایسے ایسے کھانے پہنے اگر مولوی ہوندے تھے دیکھ کے آئے گا سبحان اللہ ہی کہہ دیں سبحان اللہ ایسے ایسے کھانے پہ اور منہ جو پانی آ گئے ایسے کھانے پہ اور ظالمہ کھاندے نہیں خدا کی قسم میں آپ کی طرف نہیں کہہ رہا قرآن پڑھ کے دیکھ لو لا تاکلون ما لکم لا تنطقون اور بولو تے صحیح بھائی مانو تسی کھاندے بھی نہیں تسی بولتے بھی نہیں کھاؤ تے بولو بھی صحیح پر بولے کون پتھر بھی کبھی بولتا کبھی پتھر تو آواز آئی ہے بولے نہیں پھر اچھا تمہارا میں کرنا ہونے حشر و نشر کلہارا پھڑ لیا ایک سائڈ کو شروع ہو گیا آپریشن کرنا شروع کرنا کسے دی لات توڑی کسے دا بازو توڑیا کسے دی گردن اڑا دیتے کسے دا پیڑ پینچر کر دیتا ٹھیک ٹھاک آپریشن کیتا جڑا سب تو بڑا سی بڑا
ਉਹਦੇ ਕੁਲਾੜਾ ਰੱਖ ਦਿੱਤਾ ਕੰਧੇ ਤੇ ਲਟਕਾ ਕੇ ਸਭ ਦਾ ਸਤਿਆਨਾਸ਼ ਕਰ ਦਿੱਤਾ। ਫਰਮਾਇਆ ਓਏ ਜ਼ਾਲਮੋ ਮੇਰੇ ਰੱਬ ਦੇ ਹੁੰਦਿਆਂ ਤੁਹਾਡੇ ਪੂਜਾ ਪਾਠ ਕਰਦੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਰੱਬ ਦੇ ਸ਼ਰੀਕ ਬਣੇ बैठे और पता चल जाएगा सच्चा रब कौन है ते झूठा रब कौन है। अल्लाह अकबर कबीरा बड़े दे कंधे ते कुल्हाड़ा लटका के अल्लाह दा खलील सब दा ऑपरेशन करके आप ताला ला के वापस आ गए। कौम सारी मेले तो वापस आई, सलामी देन वास्ते आई। आके दरवाजा खोलिया, आके वेखिया जिन्हां सलामी देन वास्ते आए होए ने खुद सलामियां च पए होए ने। बादशाह नूं गुस्सा आ गया, तैश आ गया, कहन लगा कौन है जिन्हें काम किया। अल्लाह इन्नहु लमिन ज़ालिमीन, बहुत बड़ा ज़ालिम है जिन्हें साडे इलामा दा हाल कर दिता है। और मुशरक दी अकल खत्म हो जाती है। खुदा दी कसम है ये पत्थर जड़े आप टुट भज गए जे, जिन्हां दा आप सत्यानाश हो गया, नामो निशान खत्म हो गया। अगर बंदा कहे मेरे काम आ सकते ने ते तुसी दसो किवें काम आ सकते ने। कदी रब नूं भी आई है मुश्किल आई है, कदी सुनिया रब भी मुश्किल च रब परेशान हो गया, रब नूं नुकसान पहुंच गया। अल्लाह फरमांदे सारी दुनिया मिल के अगर आ जाए मेरे मुकाबले दे अंदर, सारी दुनिया दे बादशाह, सारी दुनिया दी फौजा, सारी दुनिया की ताकत, सारी दुनिया की कुव्वत, सारी दुनिया की फौज अगर सारी जमा होके मेरे मुकाबले च आ जाए, मैनू मुकाबले च आने की लोड़ नहीं। मेरा एक अदना मखलूक दा मच्छर आ जाए, मैनू अपनी किबरियाई दी कसम है सारी दुनिया मिल के मेरे मच्छर का मुकाबला नहीं कर सकती। सुभान अल्लाह। देखिया ना कई मौके ने देखिया रब की ताकत आजमाई लोगों। कौन है करने वाला दसो। कौम सारी कम रही है, हाय जरा काबू आ गया उसकी खैर नहीं। एक ने क्या जी जे मैनू खुद ना कहो ते मैं दसदा, मैं दस कहने लगा दस, मैं दसदा है कौन करने वाला आखे दस। समेना फतई यज़कुरुहुम युक़ालु लहू इब्राहीम। ए ओ जेड़ा साडे रब्बा नूं गालियां कढदा, चौकां दे अंदर जेड़ा गालियां कढदा बाजारां दे अंदर, जिन्हें साडे रब्बा दा कई बार सत्यानाश कीता, ओयो इब्राहीम है। इब्राहीम तो सिवा कोई नहीं हो सकता। बादशाह कहंदा पकड़ के ले आओ, अज इदां दी सजा दी जाएगी कि दुनिया आशाश कर उठेगी। इब्राहीम अलैहिस्सलाम नूं पकड़ के ले आंदा। जदों इब्राहीम अलैहिस्सलाम आ गए, कहन लगा इब्राहीम अंता फालता आलिहतिना या इब्राहीम, ओ इब्राहीम साडे इलामा दा हाल तू कीता। फरमाया बल फालहु कबीरुहुम हाज़ा फसअलूहुम। और बादशाह वड्डे नूं पुछो, वड्डे नूं बड़े नूं इहनूं पुछो जिहदे कंधे ते कुल्हाड़ा लटकिया होया, ये काम करने वाला कौन है। कदी कदी हो जाता है बड़े लोग छोटियां नूं बर्दाश्त नहीं करते, बड़ियां दे हुंदियां छोटियां नूं लोग चौधरी मनन लग पैंदे, बड़े चौधरी बर्दाश्त नहीं करते। शायद तेनू खैरत आ गई होवे, मैं पढ़ा हाँ मेरे हुंदियां छोटियां दी पूजा पाठ क्यों हुंदी है, इन्हें काम कीता होवे इनू पूछो। फसअलूहुम इन कानू यंतिक़ून, अगर बोलदा तेनू पूछ। बादशाह कहन लगा इब्राहीम तेनू पता है बोल दे नहीं। सुभान अल्लाह। तेनू पता है बोल दे नहीं। क्या आपने फरमाया ज़ालिमो अगर तुहानू पता है बोल दे भी नहीं, तुहानू पता है खांदे भी नहीं, तुहानू पता है हिलदे भी नहीं, तुहानू पता है चलदे भी नहीं, फिर उफ़्फ़िल लकुम वलिमा ताबुदून मिन दूनिल्लाह। सुभान अल्लाह। मैनू तो बड़ा अफसोस है, इन्हां सामने झुकते हो आके, इन्हां दी पूजा पाठ करते हो,
انہاں دیا منتا تے منوتیاں کر دے ہو نظر و نیازہ دے دے ہو آکے اتزاؤ فنکم اور فتوڑے تے میں افسوس ہے لیما تعبدون من دون اللہ اللہ نو چھاڑ کے انہاں نے سامنے چک دے ہو آکے آئے ایو گالنے جڑی ہر نبی نے آکے سمجھا مالکم من الہ غیر آدم تو لے کے میرے آقا تک سب نے آکے ایک تو گل کہی مالکم من الہ اللہ تو سوا غیر دی پوجا پاٹ پیر نو پیر من ولی نو ولی من صحابی نو صحابی من پیغمبر نو پیغمبر من حبیب کبریا نو حبیب کبریا من خدا نو خدا من اور بندہ رب نہیں ہو سکتا رب بندہ نہیں ہو سکتا کی خیال ہے تمہارا وہ دیا صفاتہ کسی بندے ہی مان دیا جان تم کہتے مشرک آمنت باللہ گواہ ہوا بھی اسمائی و صفاتی ہی او دیا میں ایمان لے آیا اس دے او دیا صفتہ او دے نال لے اور او دی ساتھ او دے نال ہے او دیا صفتہ کسے بندے دے اندر نہیں کسے بت دے اندر نہیں کسے جانور دے اندر نہیں کسے نبی دے اندر نہیں کسے ولی دے اندر نہیں کسے مولوی دے اندر نہیں اللہ تو سوا کوئی کتنا بڑا ہو جائے خدا دی قسم ہے الہ ہے خالق خالق ہے مخلوق مخلوق ہے یہ بات سمجھاؤ دے پیغمبر اللہ نے بھیجے 1,24,000 کے اکال سمجھاؤ تھوڑا خالق کون بولو مالک کون تقدیرہ دا مالک کون تھوڑیا تقدیرہ بدل والا کون روزی دین والا کون بیماری دین والا کون شفاوہ دین والا کون ان کو اللہ ہائے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ ابراہیم علیہ السلام نے فرمایا جو میں بیمار ہوں نا میں نے شفا رب دیتا ہے کون دیتا بولو رب دے اندر شفا میرے آقا نے فرمایا او میرے صحابی او میرے امتیہ اذا سألت فاسأل اللہ جدو بھی سوال کرے رب تو سوال کرے آقا میں محمد نبیہ دا سرداراں کائنات دا میں سرداراں نبیہ دا اماماں حبیب کبریا ہاں میں بھی اپنی پشانی رب دے سامنے چکا کے آخدہ سبحان ربک الآن سبحان اللہ ربا سارے میں نو والا کہندے تھے میں تینو والا کہنا سبحان اللہ بادشاہ نے کیا اچھا گل نہ آئی اگو کہنے لگا قالو حرقو وانصرو الالہتکم اینو پکڑو اینو پکڑ کے جکڑ لو اگر تسی اپنے علاوہ دی مدد کرنی چاہتے ہو پکڑو اینو حضرت ابراہیم علیہ السلام نو پکڑ لیا انہوں نے جکڑ دیتا رسیاں دے نال بادشاہ ہون کے کرنا کہن لگا لکڑیاں جمع کرو اینو جلا کے ختم کر دیتا جائے گا آواز آتی ہے نمرود تو نہیں تیری ساری بادشاہی تیری ساری سلطنت تیری ساری دنیا زور لا کے بیکھ لے میرے خلیل دا ایک وار بھی بینگا نہیں کر سکتے سبحان اللہ انہیں کیا لے آؤ لکڑیاں پھر بڑیاں دا کیتا بڑا کمزور ہوتا ہے عورتاں دا خواتین دا کہنے لگیاں جیڑا ایتھے لکڑیاں لگ سٹے گا اور وہ پتر ہوئے گا وہ دی فلاں مشکل حال ہوئے فلاں ہوئے گی اتنا ایندر جمع ہو گیا لکڑیاں جمع ہو گئیاں بہت بڑا پہاڑ آگ لائی گئی آسمان تک شعلے جانے شروع ہو گئے ایک مجلیک بنائی گئی مجلیک تیرے اندر ابراہیم علیہ السلام نے بٹھا کے دے آگے سٹنا سی سیٹا بڑا سی دور تک جاتا اوپر دی جڑا جانور لگتا ہے گواہ پڑھ کے ٹکتا ہے میلا تک ہوتا تپشا میں نمرود بڑا چلاک سی اس پیمان نے کیتا اپنا قمیص ابراہیم علیہ السلام دے گلے پاؤں جب بچ گیا میں کہاں گا میرے قمیص دا کمال ہے تاں بچے قمیص پہنا دیتا مجلیس بٹھا دیتا ہائے اس ویلے پھر ہلے عرش دی رحمت رونا پہ گیا
ستاریہ دے اندر اضطراب پیدا ہو گیا، میکائیل تڑپ کے آ گیا، ابراہیم میں نے حکم کر ایک کوئی ہوا دا چوکا چھڑ دا، ساری آگ ختم۔ جبریل آ گیا، اللہ دے خلیل ایک حکم دے فرما میں نو ایک کوئی پر مارا، ساری آگ ختم۔ اسرافیل آ گیا، میں نو حکم کرو انہیں بادشاہ پانا، آگ ختم۔ مسکرائے خلیل، فرمایا میں نو یعنی گل دسو آپ آئے ہو یا کسی دے بھیجے ہوئے آئے ہو؟ انہاں کیا آپ ہی آئے ہیں؟ فرمایا پھر پیچھا ہٹ جو آج خلیل جانے یا جلیل جانے، جانتا ہے وہ میرا رب جلیل، آگ میں پڑتا ہے اب اس کا خلیل۔ او جبریل پیچھا ہٹ جا، او میکائیلا تو بھی پیچھا ہٹ جا، اسرافیل تو بھی پیچھا ہٹ جا، آج رب جانے جا، رب دا خلیل جانے، آج پتہ لگے گا ساڑھیا یاریاں دا، آج پتہ لگے گا ساڑھے تعلق دا، آج پتہ چلے گا میرے رب دی طاقت دا، کنیاں کی طاقتاں والا ہے۔ اللہ نے فرمایا جبریل پیچھا ہٹ جا، آج میں تیرا واسطہ بھی ہٹا دیتا، میکائیل دا واسطہ بھی ہٹا دیتا، آج میں آگ نو خود مخاطب کرنا ہے، خود اللہ نے فرمایا یا نار کونی، یا نار اے میرا یار نہ اینو ساڑ، میں تیرا پروردگار۔ سبحان اللہ۔ قولنا یا نار خبردار، اکے تینو آگ کے دل دے نینو رب کے دینے، خبردار اکے نامی اگر میرے خلیل دا ایک وان بھی جلایا، میں تینو اس جہنم دی آگ دے اندر عذاب دیاں گا، خبردار اگے اگے نہ آمی، آئے اگے نہ آمی، اگر میں تینو جلان دیا طاقتہ دے سکدا، میں تیریاں اینا طاقتہ دے قابو بھی پا سکدا، تیرے سامنے مولوی آجے نہ چھڑے، تیرے سامنے درخت آجے نہ چھڑے، تیرے سامنے پتھر آ جائے انہوں پگھلا دے، تیرے سامنے تانبا تے لوہا تے پتل آ جائے انہوں پگھلا دے، تیرے سامنے سونا آ جائے انہوں پگھلا دے، لیکن آج میرا خلیل آ رہا جے یا نارو کونی بارداؤ وسلامن، ٹھنڈی ہو جا یا اللہ کنی ٹھنڈی ہو گا، فرمایا اتنی ٹھنڈی بھی نہ ہوئی، میرے خلیل نو سردی لگنی شروع ہو جائے، اللہ میاں کے داندی بنا، فرمایا ایئر کنڈیشن کمرہ بن جا، سبحان اللہ۔ ہائے ایئر کنڈیشن کمرہ بندا، اے سی والا کمرہ بندا، نہ سردی لگے نہ گرمی لگے، پر سکون ہو جا، اللہ اکبر کبیرہ، اللہ دے خلیل نو سٹیا اگ دے اندر، جیڑیاں لکڑیاں جل رہیاں سن اوتھے سبز ہو گئیاں، سبحان اللہ۔ پھول لگ گئے، جڑا گلاب دی ٹہنی ہے گلاب دا پھول، موتیے دی ٹہنی ہے موتیے دا پھول، جس قسم دی لکڑی ہے اسے قسم دا پھل لگ گیا تے پھول لگ گئے، چمنستان بن گیا، وہ میرا بیمان نے کرتا پہنایا سی وہ جل گیا، ابراہیم بچ گئے، اللہ اکبر کبیرہ، انہیں نال بہت اچھا ایک چبارہ تے منارہ بنایا، جتے میں اوپر چڑھ کے بیکھا گا ابراہیم دا کی حال ہویا، جدو اوپر چڑھیا انہیں بیکھیا کہ ایسا گلزار بنیا ہویا جیڑا انہیں کدیے دے پیو نے بھی نے سی بیکھیا، ایسی باغ و بہار، اللہ اکبر کبیرہ، او لوگوں دنیا والے بیکھن پاروں تے نار نظر آئے، خلیل بیکھے تے یار نظر آئے، سبحان اللہ۔ اے بیکھن دنیا والے بیکھن دوروں تے آگ نظر آئے، تے ابراہیم بیکھے تے رب نظر آئے، سبحان اللہ۔ اللہ خالق ہوا بھی ہو دیتا بے
دے اندر ہے، آگ بھی او دے تابے دے اندر ہے، پانی بھی او دے کنٹرول دے اندر ہے، کائنات دا ذرہ ذرہ او دے کنٹرول دے اندر ہے۔ لیکن بڑی عجیب بات ہے، ادھروں ویکھیا ہے کہ کرلا سمجھ دیو، کرلا جنگلی کرلا اے بھوکا پیا ماردا ہے اگ نو، ایک بول جیڑی ہے چون دے اندر پانی لیا کے دوروں سٹ دی ہے۔ کسے نے انہوں کیا ظالمہ اے تیریاں بھوکاں دے نال اگ تے نہیں زیادہ ہونے، کہن لگا ہووے نہ ہووے اسی دشمنی کمانی ہے، اسی دشمنی کمانی ہے۔ کسے نے بول نو پوچھیا تیرے ایسے جیسے قطرے دے نال اے پانی تے نہیں اے اگ تے نہیں ٹھنڈی ہونی، انہیں کیا ٹھنڈی ہووے نہ ہووے اسی یاری نبھانی ہے۔ سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ ادھروں جدوں سٹیا آگ دے اندر ابراہیم علیہ السلام نے کوئی گل کیتے، حسبنا اللہ و نعم الوکیل۔ سبحان اللہ، اللہ کافی ہے میرے واسطے، اللہ کافی ہے، اللہ کافی ہے میرے واسطے۔ بادشاہ نمرود دی بیٹی سی، انہیں کہا میں بھی ویکھا میرے ابو دے دشمن دا کی حال ہو، چڑھ گئی میدان میں، چڑھ کے ویکھیا ابراہیم علیہ السلام پھلا نال گھیر دے سن، سبحان اللہ، تھوڑا چال مار رہی سن پکھی دے نال، خوشبوواں مہک رہی سن، ایڈا دا چمنستان بنیا ہویا جے، ہائے ایو جا ہاں پھلا دا گلدستہ بنیا ہوا، ابراہیم خلیل اللہ وچ بیٹھے آشو عشرت دے اندر نے پکار اٹھی، لوگو میرا باپ بھی جھوٹا، ایدے بت بھی جھوٹے، ایدہ دعویٰ بھی جھوٹا، ایدہ رب ابراہیم خود بھی سچا، ایدہ رب بھی سچا۔ سبحان اللہ، کہنے لگے اے میں کوڑے باپ میرے میں، اے میں کوڑے او لوگو باپ میرے نے تے کوڑا شور مچایا، سچا رب خلیل اللہ دا تے جس یہ باغ لگایا۔ او لوگو او لوگ کہتے دے جادو ہو جڑا سر چڑھ کے بولے، دشمن بھی تعریفاں کرے۔ آج ابراہیم علیہ السلام دے رب دیاں تعریفاں نمرود دی بیٹی کر رہی ہے، کہن لگی ابراہیم جے مینوں اجازت ہوے تے میں بھی تیرے کو لا سکدیا۔ فرمایا اگر تو میرے رب تے ایمان لے آئی ہے تے آ جا، جیڑی بہار دے اندر میں ایسے بہار دے اندر تو آویں گے۔ اللہ اکبر کبیرہ۔ علماء لکھ دینے تفسیرہ بانے اینے اوپروں چھلانگ لگائی تے سیدھی اس بہار دے اندر آ گئی۔ سبحان اللہ، اللہ اکبر، یہ بہت بڑا امتحان ہے۔ اس تو بڑا امتحان کی ہو سکتا ہے؟ بندہ اپنے آپ کو آگے دے حوالے کا۔ اللہ فرمان دے رہے میرا خلیل ہے تو بھی کامیاب ہوئے۔ اچھا رب نے آزمایا بڑا، کھڑکا کے دیکھیا، بجا کے دیکھیا تے پتر آئی تک نہیں وہ دیا مرضی رہے نا۔ 99 سال عمر ہو گئی، کتنی بولو 99 سال، وہ 100 سال عمر ہو گئی۔ ربا تیریا مرضیاں نو کون جان سکتا؟ اللہ الصمد، تینو بے نیاز کے دن دین دی آیا دشمنہ نو عطا فرما دیتے، دین دی آیا جانورہ نو دے دیتے، دین دی آیا کفار دے کراج بیٹیاں دیا درد نہ دے دیتی، دین دی آیا دشمن نو بیٹے دے دیتے، نہ دین دی آیا ابراہیم نو آزماندہ رہا، پتر آئی تک نہیں دیتا۔ اور ابراہیم علیہ السلام نے بھی پچھا نہیں چھڑیا، مانگدہ رہا۔ سبحان، کتھو مانگدہ رہا بولو، سارے بولو کتھو مانگدہ رہا۔ آج پھر ابراہیم علیہ السلام نے ہاتھ اٹھا لے، رب حبلے رب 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 حبلے، تو مینو دے تو دے۔ معلوم ہو گیا نبیاں دا کیتا بھی ایو ہے کہ پتر دینا رب دا کم ہے۔ رب حبلی من الصالحین،
یقین ہے ربا مینو ایک نیک پتر دے صالح پتر دے اللہ اکبر اللہ تو بڑا بے نیاز ہے مینو آزماتا رہا لیکن اج تک مینو پتر نہیں دیتا تے میں بھی تیرا در نہیں چھڈیا ربا مینو پتر دے آواز آندی ابراہیم اگے ادار ہوندا سی اج میں تینوں نقد بشارتاں دینا اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا پھر یہ کامل نظر کس لیے ہے ربا میری داڑھی سفید ہو گئی سب تو پہلے داڑھی بھی سفید ابراہیم علیہ السلام دی ہوئی سی پہلے ہر بندے بال کالے ہوتے سن سب تو پہلے سفید بال کہدے آئے ابراہیم علیہ السلام ویکھے سفید بال اللہ بھی ہے کہ اللہ نے میں تینوں بزرگی دی کی دیتا بزرگی دی داڑھی سفید ہو گئی عمر جاتی رہی ربا میں نے آج تک پتر تے دیکھ میں بھی تے دنیا دے سامنے آکھا میرا رب ہو دے میں نے اولاد دی نعمت بھی عطا فرمائی ابراہیم اور ہاتھ تھلے نہ کری آج تو لین دے نور دے اندر ہے تے نہ دین دے نور دے اندر آج تو سوالی پر میں داتا پڑھ کے میں تیری آج حاجت روائیاں کرنیاں چاہنا آج دامن تیرا ہوئے گا تے پتر تیرو میں عطا کراں گا مانگ کی مانگتا رب حبلی من الصالحین فوراً آواز آ گئی فبشرناہو آج میں قرآن پڑھدا پیا تاکہ مزہ آ جائے قرآن سن دیا پر اسی بھی شہر تے بڑا جھوم دیا قرآن اسی بھی ماشاء اللہ یہ خیال ہے تھوڑا کبھی قرآن تے بھی کیا کرو سبحان اللہ ہاں مزہ نہیں آتا قرآن اللہ کا قرآن کہتا ہے ایمان کی نشانی ہے قرآن سنو تے اس ویلے دل باغ باغ ہو جائے جیویں کھیتی نو پانی لگ جائے نا کھیتی ترو تازہ ہو جاندی ہے ایویں ایمان والے دے دل نو جو قرآن سندا تے دل والی کھیتی ترو تازہ ہو جاندی آواز آتی فبشرناہ بغلام حلیم اے ابراہیم چاہتے نو میں حلیم پتر دیتا حلیم حلم والا پردوار حلیم ہور سوکھا کرا حوصلے والا یا اللہ میں دیتے تو صالح منگے آئے نیک منگے آئے تو میں نو حلیم کیوں دینا آواز آنی ابراہیم تیری دعا دے نال پتر تے نیکی آئے گا لیکن حلیم اس واسطے دینا اے دے گلے تے چھریاں رکھ دے سبحان اللہ کو چھریاں رکھ دے چھری جواب دے جائے گی تیرا پتر اوف تک نہیں کرے گا تینو تے پتا نہیں اے دے گلے تے چھریاں رکھیاں جانیاں نے چھری دے تھلے نہ مولوی ٹھہرے نہ پیر ٹھہرے نہ دنیا دار ٹھہرے نہ زمیندار ٹھہرے نہ دولتہ والا ٹھہرے نہ کوئی صدر ٹھہرے نہ کوئی پہلوان ٹھہرے بڑے تو بڑا طاقتور بھی چھری دے تھلے آکے نہیں جے ٹھہر سکدا میں تینو ایسا پتر دیتا عظمتاں والا ایسا پتر دیتا بلندیاں والا ایسا پتر دیتا مقام والا ایسا پتر دیتا مرتبے والا ایسا حوصلے والا دیتا اے دے گلے تے چھری رکھ دے چھری جواب دے جائے گی تیرا پتر اف تک نہیں کرے گا نال ابراہیم اور کر بھی سن ایسا پتر لگا دین جیڑا اگر پانی نو پیر لائے گا پانی سم بن جائے گا سبحان اللہ آئیو سجنا وہ جیڑے پانی نو پیر لائے گا پانی سم بن جائے گا پانی بھی عظمتہ والا بن جائے گا پانی بھی شانہ والا بن جائے گا لاہور حاجی صاحب آ گئے حج کر کے آ گئے عمرہ کر کے آ گئے گیلن پانی دی لے کے آ گئے قاری صاحب کو لا گئے قاسمی صاحب ایک کپ پانی پیو فخر صاحب مولوی صاحب پانی پیو قاری داؤد صاحب گھٹ پانی پیو میں کیا حاجی بڑا کنجوس
کنجوس ہو گیا بڑا بخیل ہو گیا کوٹ کوٹ پانی پیا سانو دینا ساڈے لاہور دے اندر کیڑا پانی دا کال پہ گیا ساڈے پانی دے بڑے بڑے چشمے نے راوی تے کول دی لگدی پئی ہے سبحان اللہ ساڈے کول بڑے بڑے پانی دے انتظامات نے تو کوٹ کوٹ پانی کیوں دینا کہنے لگا کاظمی صاحب اے لاہور دا پانی نہیں اے فیصلہ آباد دا پانی نہیں سبحان اللہ کہنا یارا اے کوئی سیالکوٹ دا پانی نہیں اے ملتان دا پانی نہیں اے محمد دے شہر دا پانی ہے سبحان اللہ یہ پانی ہے جڑے پانی دے نال اسماعیل دی ہڈیاں لگیاں آج تک نہ دا رنگ بدلیا ہے سبحان اللہ دی چھالا میں نہ رنگ بدلیا نہ ذائقہ بدلیا تے نہ خوشبو بدلی ہے ہزارہ سال ہو گئے کنے سال ہو گئے ہزارہ سال ہو گئے آج بھی زمزم کور پیالہ کرو خوشبو اویو آ رہی نے ذائقہ اویو یہ اللہ اکبر کبیرہ تے اویو دے جو خوشبو آندیا نے رنگ بھی اویو یہ میں پانی پین لگا میں بھی تے دیوانہ جا خطیبہ میں کیا زمزمہ تو بڑیاں شانہ والا تو بڑیاں عظمتہ والا تو بڑے مرتبے والا تو بڑے مقام والا کینو اسماعیل دی ہڈیاں لگ گئیاں نے تیرا رنگ نہیں بدلیا تیری خوشبو نہیں جے بدلے تیرا ذائقہ نہیں جے بدلیا او پانی کہنے لگا قاسمیہ میرا رنگ کیوں بدلے سبحان اللہ میرا ذائقہ کیوں بدلے میری خوشبو کیوں بدلے میں بھی تے نبی دیاں ایڑیاں دے نال جڑیا ہویا میں نبی دیا نسبتہ نے صفی اللہ دیا میں نے یہ بدلنا قیامت تک میں کیا پھر مسئلہ دے لاہور والے دے بھی حل ہو گیا جیڑا پانی اسماعیل دیا دیا دے نال لگ جائے وہ نہیں یہ بدلتا تے جیڑا صدیق میرے نبی دے نال لگ گیا نہیں سمجھیا جڑا فاروق آج تک نبی دے احدرے دے اندر آرام کر لیا کہ ربا لوگ کہتے ہیں وہ بدل گئے اللہ فرماتے ہیں اس بیمان دے گالتے عمل نہ کر نہ صدیق بدلیا تو نہ عمر بدلیا نہ صحابہ بدلے اگر زمزم دا پاڑے اے نہیں جے بدل سکتا نسبت ذبیح اللہ دی وجہ دے نال تے او کے میں بدل سکدے نے نسبت حبیب اللہ دے نال سبحان اللہ اللہ نے پتر مرتبے والا مقام والا ابراہیم نے بھی کیا سی نا ہن تیری واری ہے پھر میری واری بھی آنی ہے امتحان لے جن نے لینے نے پیو سامنے کھڑا کیتا میں کھڑا ہو گیا ماں سامنے کیا ماں نے ٹکراؤ میں ٹکرایا قوم نے ٹکراؤ میں ٹکرایا نمرود نے ٹکر لیا میں ٹکر نہیں تو کیا ہونا اپنے آپ وقت دے حوالے کر کے دکھایا کہ نہیں اور میری باری اور تیری باری ہے کدی میری باری بھی آئے گی سبحان اللہ آج میری باری فرما کی آخدا اتر دے زمزم والا سبحان اللہ اتر دے میں بڑا جملہ لگا کہ سبحان اللہ کہو سبحان اللہ اتر دے زمزم والا آواز دی ابراہیم جا دیتا ان کوثر والا دے سبحان اللہ ان کہڑا دے کوثر والا دے جڑا دنیا دے اندر زمزم پیوے ایتے پیاسا ختم ہو جان کوثر والا دے جڑا حشر دے دیانے کوثر دا جام پیوے او دا بھی پیاسا ختم ہو سبحان اللہ ربا میں بھی تیرے خزانے نو حق پانا ہے خزانے نو دو دعاواں کیتیا ابراہیم نے رب دے خزانے نو لٹ لیا ایک زمزم والا منگیا ایک کوثر والا منگیا اللہ نے کہا میں خوشی ہے نہ ابراہیم تو منگدا جائے گا میں عطا کرتا جاؤں انشاءاللہ العزیز عید انشاءاللہ بدرو آئے گی واقعہ ہے قربانی انشاءاللہ کیونکہ وقت نہیں ہوتا میں بڑا کلوز جا کر کے میں بیان کرتا تاکہ خیال نہ جائے انشاءاللہ واقعہ قربانی پر تفصیل انشاءاللہ دعا کرنا اللہ زندگی عطا فرمائے انشاءاللہ عید تے آواں گا انشاءاللہ
اگر لاک ڈاؤن نہ ہو جائے، لاک ڈاؤن میں ہے کوئی فیصلہ حکومت کا کی خیال ہے؟ ساڑھے علاقے سے بڑا شور پیا ہوا ہے، بند ہے انشاءاللہ ہم پھر بھی آئے گا انشاءاللہ، سبحان اللہ کہہ دے ہم پھر بھی آئے گا۔ اگر ٹرانسپورٹ نہ آئی ہم موٹر سائیکل بھی آئے گا انشاءاللہ، آپ کی محبت بھی آئے گا انشاءاللہ۔ آپ بھی آئیں گے کہ نہیں پڑھ لیتے خدا میں اکیلا آ جاؤں بیٹھا رہوں آپ آئیں نا ماشاءاللہ انشاءاللہ، بشرط زندگی بشرط حدیث صحت انشاءاللہ عید پہ آؤں گا انشاءاللہ، پھر واقعہ قربانی کا انشاءاللہ بیان کریں گے۔ اللہ مجھے آپ کو اللہ تعالیٰ عمل کی توفیق عطا فرمائے۔ بعض لوگ پوچھتے ہیں جانور قربانی کا کیسا ہونا چاہیے؟ میں کیا قربانی جانور اللہ نے فرمایا سونے تو سونا دے، دنیا کے اندر سواری اچھی ہو، کیسا میں موٹر سائیکل لیا بڑا ٹاپ دا موٹر سائیکل، گڈی نہیں ٹاپ دی نہیں، اللہ فرماندے نے اے تیرا پل سرات تے تیری سواری ہونی ہے پل سرات تے، اوتھے بھی سواری آلہ ہی ہونی چاہیے نا، وہ نہ ہو مولوی دا بدن پوے تھلے ہی بہ جائے، کی خیال ہے تو اوتھے بھی آلہ طاقتور ہو گئے، موٹا تازہ ہو گئے، خوبصورت ہو گئے جانور۔ مسائل نے اگر 4 کھرا تے کھڑا ہے ٹردا پیا ہے، چوتھا کھر بھی تھلے لا کے ٹردا پیا ہے، قربان قادر جا سکتا ہے، وہ بھی قربانی جائز ہو سکتی ہے۔ اگر چک کے لاتے تائیں ٹردا چھال مار کے ٹر رہا تو وہ بھی قربانی جائز ہے، قربانی جائز نہیں۔ اس طرح اگر اودا کن ایک حصہ کٹیا 3 حصے نال نے وہ بھی قربانی بالکل جائز ہے۔ اگر ادھے تو زیادہ کن کٹیا ہویا وہ بھی قربانی جائز نہیں۔ اس طرح کہ خارش ہے نہیں پئی ہوئی ہے، بہت زیادہ خارش ہے، وہ بھی قربانی لاگر کمزور ہڈیاں نہ ٹانچا ہوگی نہیں، اور ایسا جانور نہیں آنکھ دی نظر نہ ہوگی نبی نہ ہوگی قربانی جیسے نہیں۔ اور کوشش کرے آپ کر قربانی نہ ڈالو، خود چھری پھیرن دی مولوی ویسے چھریاں پھیر دے ماشاءاللہ کی کرے تو آتا مول چھوڑے ہوتے نا آپ چھری پھیر ادھر زیادہ ثواب ہوندا، چھری آپ پھیر حضور فرماتے فاطمہ بیٹی اپنی قربانی دے جانور دے قریب کھڑی ہو جا، ابا جی کیوں؟ فرمایا جیڑا قطرہ زمین تے گرے خون دا پہلا قطرہ گرن تو پہلے اللہ سارے گناہ معاف فرما دے۔ ہاں جی اے جی 10ویں تاریخ تو لے کے 13 دی شام تک اسی قربانی کر سکتے ہو، لیکن افضل پہلے اگر کوئی مجبوری ہو تو دوسرے دن بھی دے سکتے، پھر مجبوری جانور نہیں ملیا کوئی ایسا موقع تو تسی پھر تیسرے دن بھی قربانی دے سکتے، لیکن افضل قربانی پہلے دن ہوئے گی انشاءاللہ۔ اللہ اکبر۔ باقی تو صاحب نے پتہ تھی ساتھ تو پڑے آلے الحمدللہ۔ اور قربانی دا گوشت 3 حصہ یہ سنت ہے، دیکھیے واجب ہے سنت ہے، 3 حصہ تقسیم کرو، ایک اپنے عزیز و اقارب اہل محلہ، ایک اللہ دی راہ تے صدقہ خیرات کر دیو، غریب مسکین یعنی انہوں دے دیو، ایک حصہ خود گھر کھاؤ۔ اگر اتنا بڑا تواڈے گھرانہ اتنا بڑا افراد اتنے نے پنجابی کے اندر ٹبر اتنا بڑا تواڈا تسی سارا ہی گھر کھا سکتے ہو تے پھر سارا بھی گھر کھا سکتے ہو، دی بھی اجازت ہے۔ اللہ اکبر۔ میں کل ایک اخبار تے پڑھ رہا سیا داری وہ انسان بھی میں کسی کتاب تے نہیں پڑھا لیکن انہاں لکھیا کہ تسی اگر رکھ کے 2-4 مہینے بھی کھا سکتے ہو، میں دو کا اتفاق نہیں کیتا، بلکہ حضور فرمایا جتنا ہو سکے دنیا کی تقسیم کرو، کھان لوگ دنیا کھان۔ اے دیکھو جا غریب آدمی ہے، اللہ فرماتے ہیں کہ ایسا ہو گئے جتنے غریب بھی کھاوے امیر بھی کھاوے، اس کو روز بکرے کھاتے ہو بال بھی کھاتے ہیں، کوئی ایسے کر ہوں گے جن بیچارے پورا سال نہیں کھاتے۔ ایک دن کے ایسا ہوئے بعض آڈے بکی ہو گیا بکرا کر لیا گھر واسطے باقی بڑے حصہ پا لیا نہیں تقسیم کرنے واسطے، یہ بھی جائز نہیں۔ اللہ اکبر۔ تے صرف گوشت ہی کھان واسطے قربانی کرنا نیت یہ بھی جائز نہیں۔ نہیں ینال اللہ لحومھا ولا دماؤھا، نہ تہاڈا گوشت پہنچدا نہ تہاڈا خون پہنچدا، تے پہنچ جاتی ہے بلا کی ینالہ التقوی، تیرا تقوی ہو، نیت کی ہے تیری اللہ دی رضا سنت ابراہیم۔ اللہ اکبر۔ اور کھسی جانور جڑا کھسی اے افضل ہے، پہلے مصطفیٰ نے فرمایا کہ یہ
ایک کھسی ہے یہ دے گوشت دے اندر وہ سمیل دی ہوتی جڑی عام ہوتی ہے اور ایک کھسی جانور میرے آقا نے خود قربان کیتا مہنگا کھسی اے زیادہ افضل ہے اللہ اکبر بعض حضرات کے اندر یہ آج کل بڑا چل رہا ہے کہ مجھ